پنجابی ادب دے اچھے لکھاری بھائی اظہر حسین فخر جابا، زوردار تاڑی ہونی چاہیدی اے جناب دی آمد، اک دفعہ زوردار تاڑی ہو جی۔ بھائی اظہر آؤ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ محفل مشاعرہ بسلسلہ شادی خانہ آبادی، پیارے بھائی ملک طاہر محمود اعوان آف بھکھی۔ اسی سارے دوست بھائی طاہر دی شادی خوشیاں دوبالا کرن واسطے اکٹھے ہوئے ہاں تے بلا تمہید اپنے استاد معظم جناب ظہیر حنف بلوچ صاحب، جناب محمد حیات بھٹی صاحب، باقی جملہ سینئر شعراء کرام توں اجازت لیندے ہوئے ہاں، 5-7 منٹ دی حاضری بحیثیت میزبان۔ سائیں کہ کیندا ہویا اے خرچ اسلام اتے، کیندا ہویا اے خرچ اسلام اتے، کرو سب تحقیق نقاد اے۔ واہ واہ۔ دتے کتنے سر اسلام دے لئی ابو طالب دی اولاد اے۔ حق اے۔ اور لگی ضرب علی نوں مسجد وچ، کیتا جنگل شبیر آباد اے۔ گھن بدر توں اظہر کربل تائیں، گنو شہداء دی تعداد اے۔ علوی صاحب کہ کئی بخت وی ہوندن وقت دا مڈھ۔ واہ واہ۔ کئی بخت وی وقت دا مڈھ ہوندن، بھارو مال تے زر بن ویندن، بن ویندن دشمن نال دے جمے ہوئے، دشمن دلبر بن ویندن۔ دولت دے حرص نکھیڑ چھڑیندن، سانگے پھٹن دے ڈر بن ویندن۔ اتوں رب دا اظہر جے سدھ نہ ہووے، مڑ خیر وی شر بن ویندن۔ تاڑی مارو زوردار رلا کے بھائی جان، اک دفعہ زوردار تاڑی ہونی چاہیے۔ واہ واہ۔ سائیں کہ دستور جو ہویا دنیا دا، کئی جگ دے ہاسے بندن۔ واہ واہ۔ کجھ نتر کے تردن نسلاں دے، جیہڑے آپ بھرواسے بندن۔ اور جداں اظہر وقت ڈلا جاوے، مڑ ویکھے تاج وی کاسے بندن۔ عمراں دے کئی من پوہرے لگدن، تاں بھرم دے ماسے بندن۔ تاں بھرم دے ماسے بندن۔ بہت مہربانی جی۔ بھائی طاہر کہ اج کوئی نہ دور وساہ آلا، ماحول دی کجھ کن سوہ رکھ۔ واہ واہ۔ مہربانی بھائی منیر۔ کہ اج کوئی نہ دور وساہ آلا، ماحول دی کجھ کن سوہ رکھ۔ دشمن نوں چھوڑ ہمرازاں دی، چیتے لازمی اظہر دھرو رکھ۔ واہ واہ۔ دشمن نوں چھوڑ ہمرازاں دے، چیتے لازمی اظہر دھرو رکھ۔ تے جیہڑے وادھے گھاٹے چا جانے، موڈھے نال پنجال کے او رکھ۔ جیہڑے قدر نہ جانے، ایہہ جیہاں توں وتھ کملیا کئی سو کوہ رکھ۔ مہربانی استاد جی۔ کیا بات ہے اظہر بھائی، بہت اچھے۔ بھائی خرم، بھائی آصف، بھائی شیری، سارے بھراواں دا شکریہ، بہت مہربانی۔ کہ اساں قید مثل اوہدی ساہج دا جھٹ۔ بھائی عاقب، کہ اساں قید مثل اوہدی ساہج دا جھٹ، نرواراں نال نبھا آندا ہے۔ واہ واہ۔ اکھیں ویہدیاں بھالیاں سہ عرصہ، لا اپنے آپ نوں دا آندا ہے۔ واہ واہ۔ تے ریہا تندا بھاویں دل کمزورا۔ اچھا۔ ہکی تھار تے اظہر انا آندا ہے۔ اوہدا سنگ خیرات دے طور آ ملدا، کاسا بھن کے بھرم بچا آندا۔ ہائے، تاڑی مارو بگھی آلیو زوردار قسم دی۔ بہت شکریہ۔ کیا بات ہے اظہر بھائی۔ زوار جی کہ بھائی فیض آف کار، بہت شکریہ بھائی فیض بھگوال صاحب۔ بھگوال۔ بھائی فیض آف بھگوال۔ سائیں کہ کیتا ہستی رقص اے زندگی بھر، کیتا ہستی رقص اے زندگی بھر، ازمائش دے رنگ اچ ڈھل کے۔ واہ واہ۔ اڑ پھس مقسوم تے سجناں دی، سدا رہی ازمیندی رل کے۔ اچھا۔ تے ایہو ملیا اے دان حیاتی ساری، ماراں ہجر خبیث توں جھل کے۔ آہا۔ ہسڑاں دا کٹھا ہویا بت اظہر، مسے ہن اٹھڑیندا ہے ٹھل کے۔ ہائے، تاڑی، تاڑی انج بات زوردار مارو یار، رلا کے مارو۔ سائیں کہ سروں ہجر دے تار چنہاں دے وچ بدھی باہیں نال ترنا ہویا۔ اچھا۔ سروں ہجر دے تار چنہاں دے وچ بدھی باہیں نال ترنا ہویا۔ جند ہسڑ دے جال اچ پھس ونجنا، نہ خیال وسرنا ہویا۔ تے ہتھی اظہر قلب دے قتل انائیں دا نت صدمہ جرنا ہویا۔ پچھاں رکھ کے ستم سیات دے سارے دم اسے دا بھرنا ہویا۔ بھرنا ہویا۔ سائیں کہ تعبیر تے فتوے کفر دے لا کے، تعبیر تے فتوے کفر دے لا کے مظلوم دے خواب حرام نہ کر۔ بھلا کدن شعور کھڑا آیاں، بے فائدہ وصل دے جام نہ کر۔ تے بھاویں بت نت رانا لاچار سہی، تاں وی اظہر سوچ غلام نہ کر۔ کارآمد ہاں مینوں سانبھ کے رکھ، بے دام انج سجن نیلام نہ کر۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ٹھیک ہے، دو شعر بھائی طاہر واسطے۔ شکریہ بھائی جان۔ دو ترے شعر بھائی طاہر واسطے توصیف جمال دے۔ سائیں کہ ملبوس معطر گل پوش صنم، زر بخت جناب کوں ڈھکن۔ وانگوں کلیاں چڑھدی رت دے پردے، نوخیز شباب کوں ڈھکن۔ واہ واہ۔ عنبری مشک تے جھل مل تارے، خوش بخت حجاب کوں ڈھکن۔ کل قوس قزح دے رنگ اظہر، میڈے ماہی ماہتاب کوں ڈھکن۔ آہا، اویس بھائی مہربانی ساری۔ آخری شعر سائیں کہ ڈٹھا انت حسین تے من موہنا، ڈٹھا انت حسین تے من موہنا، کوئی بالکل نہ بر ساردا۔ واہ واہ۔ جیویں کچ دی مورت انجے وانگ ڈسے، سوہنا بت نکرئی مر مر دا۔ واہ واہ۔ اور توبہ شکن اظہر، توبہ شکن اظہر ہر جنبش بدن دی، انمول انگ انگ دلبر دا، انج چھلکے ظرف جو وین پیتے، راہی بھل گئے رستہ گھر دا۔ بہت مہربانی۔ تاڑیاں بھائی جان زوردار، بھائی اظہر آف جابا۔